فرمائے نا یہ چھوٹے بچے بڑے تمیز دے نال اور بڑے ادب دے نال بڑے لحاظ دے نال اور سیدنا حسن اور سیدنا حسین وہ بابا جی نو فرماتے نے بابا جی ساڈا دوواں بھائیاں دا جھگڑا ہو گیا ہے حسن کہندا ہے میرا وضو صحیح ہے میں کہنا وا میرا وضو صحیح ہے اللہ اکبر اللہ بابا جی اسی دوویں وضو کرنے ہاں تسی فیصلہ کر دینا وضو کیدا درست ہے اللہ اکبر اللہ ایک پاسے سیدنا حسن وضو کرتے پے نے اور دوسرے پاسے اور سیدنا حسین وضو کرتے پے نے اے بابا جی یہ بھی بڑے سمجھدار سن اور جدوں وضو کردیاں ویکھیا بابا جی نے فیصلہ دے دیتا کہنے لگے پترو مینوں گل دی سمجھ آ گئی ہے تسی مینوں سمجھایا ہے میں سمجھ گیا وا تہاڈا دوواں دا وضو صحیح ہے میرا وضو درست نہیں اللہ اکبر اللہ ایندا تو میں وضو صحیح کراں گا اور دوستو توجہ فرمانا میرے بھائیو بعض لوگاں نے اور سیدنا امیر معاویہ دے ہاتھ دے اوتے بیعت کر لئیے نا اور سیدنا حسن دے ہاتھ دے اوتے بیعت کیتی ہے اس تو پہلے اے سیدنا علی المرتضی شیر خدا اور سیدنا امیر معاویہ دے درمیان اللہ اکبر اللہ یہ دو جناب بڑیاں خونی جنگاں بھی ہو چکیاں سن ایک جنگ جمل ہوئی ہے اور جدے وچ 10,000 مسلمان شہید ہوئے نے ایک جنگ صفین ہوئی ہے اور جدے وچ 70,000 یا 80,000 مسلمان شہید ہوئے نے اور دوستو توجہ فرمانا آمنے سامنے اے فوجاں کھڑیاں نے نا اے سیدنا حسن دی اور سیدنا امیر معاویہ دے نال اے صلح دی بات ہوندی ہے اے کچھ شرطاں جڑیاں لکھیاں گئیاں نے نا اور سیدنا امیر معاویہ نے ایک سفید کاغذ دے اوتے اللہ اکبر اللہ او دے تھلے اپنے بھی دستخط کر دیتے نے اور کہندے نے اے حسن اور جڑیاں شرطاں لکھنیاں نہیں لکھ لے مینوں منظور ہے اے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر اللہ اے کوفے دی اے جامع مسجد وچ اپنے باپ دے منبر دے اوتے بیٹھ کے اور سیدنا امیر معاویہ نو بٹھا کے اور صلح کیتی ہے اور سیدنا امیر معاویہ دے ہاتھ دے اوتے اللہ اکبر اللہ اے سب تو پہلے سیدنا حسن نے بیعت کیتی ہے نا اس تو بعد پھر بھائی حسین نو فرماندے نے اے حسین تو ہی بیعت کر لے اور سیدنا حسین نے بھی بیعت کیتی ہے نا اللہ اکبر اللہ اور فوج دے جنرل نو کہندے نے او یار تو ہی بیعت کر لے اللہ اکبر اللہ اے فوج دا کمانڈر جڑا ہے اللہ اکبر اللہ او دا اپنا دے دینا اونے اپنا دین استعمال کر کے کہتا ہے اے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی طرف کہتا ہے حضرت حسن انہاں دے نال اللہ اکبر اللہ اے لڑائیاں میں کیتیاں نے نا ہن تسی انہاں دے ہاتھ دے اوتے بیعت کر رہے ہو کی وجہ ہے اللہ اکبر اللہ سیدنا حسین فرماندے نے اور جدے ہاتھ دے اوتے میرے بڑے بھائی نے بیعت کیتی ہے اور میں بھی او دے ہاتھ دے اوتے بیعت کر چکیا اللہ اکبر اللہ اس واسطے تینوں بھی دے ہاتھ دے اوتے بیعت کرنے پے گی اور سیدنا حسن اور سیدنا حسین اللہ اکبر اللہ عام لوگاں نے بیعت کیتی ہے اور دوستو توجہ فرمانا اے تاریخ دے برگردانی کرم دے نال ویکھو نا اے 20 سال تک بلا شدت گیا ہے سیدنا امیر معاویہ جڑے نے اے خلیفۃ المسلمین رہے نے اور جب سیدنا حسن رضی اللہ تعالی عنہ فوت ہو گئے نے عراق نے رہن والے اے شیعہ نے علی نے اللہ اکبر اللہ اور سیدنا حسن نو سیدنا حسین نو خط لے کے آئے نا اللہ اکبر اللہ حضرت اے سیدنا حسن دا اے سیدنا امیر معاویہ دے نال عہد ہو چکیا ہے انج کرو اور تسی تشریف لاؤ اسی تواڈے ہاتھ دے اوتے بیعت کرنے ہاں اسی حکومت دے نال بغاوت کرنے ہاں اور سیدنا حسین فرماندے نے میرے بابا دے منن والیو جڑا وعدہ میرے بڑے بھائی نے کیتا ہے میں حسین بھی اودے عہد توڑن دے واسطے تیار نہیں اللہ اکبر اللہ میں بھی اودے وعدے دا پابند ہاں اللہ اکبر
طرف جناب ایک خط ملتا ہے نا، سیدنا حسین اور سیدنا عبداللہ بن عمر اور سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، اے دیگر مدینے والے اے میرے واسطے بیعت لو نا، اے مدینے دا گورنر جیڑا ہے اعلان کر دیندا ہے اور سیدنا حسین دے کول اطلاع پہنچ دیے، اللہ اکبر اللہ، اور تسی بیعت کرو نا۔ اور سیدنا حسین فرماتے نے کیونکہ میں یزید نو صحیح نہیں سمجھتا، مینوں انج کرو ایک رات سوچن دا ٹائم دیتا جائے نا، اللہ اکبر اللہ، میں تحقیق کر کے فیصلہ کراں گا، اور رات پہ جاندی ہے اور سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ اے رات دے اندھیرے دے اندر فائدہ اٹھاتے ہوئے اے مکے جان دا ارادہ فرما بیٹھے نے نا، اللہ اکبر اللہ، آپ دے نال اے بہن سیدہ زینب اور بیٹی سکینہ اور بیٹا علی اصغر اور بیٹا علی اکبر، اے بیٹی سیدہ سغرا بیمار، علی اکبر اپنی بہن نو کہتے نے اے میری بہن سغرا تو انج کر مدینے دے وچ رہ، اللہ اکبر اللہ، میں پھر کسے وقت آ کے تینوں لے جاواں گا۔ اور سیدنا حسین اے مکے پہنچ جاندے نے نا، ادھروں کوفے والے ایک خط بھیج رہے نے اور 10 خط بھیجے نے اور بلکہ 20 خط بھیجے نے اور لکھن والا لکھتا ہے اور 100 خط بھیجے نے، اللہ اکبر اللہ۔ اور سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ اے غلام دے واسطے بلکہ انہاں 12,000 خطوط بھیج دیتے نے، اس تو بعد والا مورخ یہ بھی لکھتا ہے کہ بلکہ 18,000 انہاں نے خط بھیجے نے، 18,000 خط آئے نے، بلکہ پوری گوری بھری ہوئی ہے، ایک کوفے والے انتظار کر رہے ہیں، اے حسین یہ بڑا سنہری موقع ہی نا، اللہ اکبر اللہ، آؤ جی تواڈے ہاتھ دے اوتے بیعت کر رہے ہیں۔ اور سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے حالات دا جائزہ لین دے واسطے اپنے بھائی مسلم بن عقیل نو بھیج دے نا، اور سیدنا مسلم بن عقیل کوفے جا رہے نے نا، انہاں دے دو ننے منے بچے عبداللہ تے ابراہیم یہ بھی ضد کرتے نے کہ بابا جی اگا تیرے نال جانا ہے، اے بابا مسلم دے نال جانا چاہتے نے، اے مسلم بن عقیل انہاں نو روک دے نے، ایک نہیں بچے کہندے نے ابو جی اساں تواڈے نال ہی جانا ہے نا، اے سیدنا مسلم بن عقیل جناب کوفے پہنچ جاندے نے، آپ دے دوویں بیٹے آپ دے نال نے نا، اور کوفے والیاں نو پتہ چلدا ہے اے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے چاچا دار پائے اے سیدنا مسلم بن عقیل آگے نے، اللہ اکبر اللہ، انہاں کوفے والیاں نے اے مسلم نے ہاتھ دے اتے اللہ اکبر اللہ، اور پہلے دن 4,000 بیعت کرنے والے نے نا، اور دوسرے دن 8,000 نے بیعت کیتی ہے نا، اور تیسرے دن 18,000 نے بیعت کیتی ہے، اور چوتھے دن 40,000 نے بیعت کیتی ہے، اللہ اکبر اللہ۔ اور توجہ فرمانا، اور سیدنا مسلم اور فوراً سیدنا حسین نو خط لکھتے نے، اے میرے پیارے بھائی حسین اور جلدی کرو، حالات بڑے سازگار نے، یہ فصل پک کے تیار ہو گئی ہے، یہ کٹائی دا موسم یہ آ چکیا ہے، اور جدوں سیدنا مسلم دا یہ خط اور سیدنا حسین دے کول پہنچ جائے نا، یہ ذوالحج دا مہینہ ہے، اتنی دیر دے وچ 8 ذوالحج ہو جاندی ہے، اور بعد اللہ اکبر اللہ یہ 2 تاریخ لکھ دے نا، اور سیدنا حسین یہ کوفے جان دا ارادہ فرما لے نے، ادھروں کسی نے یزید نو اطلاع دے دیتی ہے جناب ایتھے ایک ایسا شخص آیا ہے جڑا تواڈے خلاف بیعت لے رہا ہے، اللہ اکبر اللہ، اور لوگوں دے پیچھے لگ رہے نے نا، یہ اللہ اکبر اللہ، ایک گورنر سیدنا نعمان بن بشیر نو خط لکھیا ہے نا، اللہ اکبر اللہ، کہنے نے نو میرے سامنے پیش کیتا جائے، اور سیدنا نعمان بن بشیر دے نرم رویے دی وجہ تو جدوں ایسا نہ کیتا کہ انہاں نو جناب برطرف کر کے ابن زیاد نو انہاں نے کوفے دا گورنر مقرر کر دیتا گیا ہے نا،
اللہ اکبر اللہ یہ 40,000 بیعت کرنے والیاں نے جدوں ابن زیاد دیاں یہ دھمکیاں سنیاں نے نا اے سیدنا مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر اللہ یہ 40,000 بیعت کرنے والے جانا انہاں نوں بلایا ہے اللہ اکبر اللہ لیکن انہاں دے وچوں صرف 4,000 باقی رہ جاندے نے جدوں ظہر دی نماز پڑھی ہے صرف بعد دے وچ مگر 300 آدمی رہ جاندے نے عصر دی نماز پڑھی ہے اور پھر 100 آدمی رہ جاندا ہے اور مغرب دی نماز پڑھی ہے 10-15 بندے مگر رہ جاندے نے جدوں عشاء دی نماز پڑھی ہے اللہ اکبر اللہ اور پیچھے ویکھدے نے کہ کوئی بھی نظر نہیں آندا یہ ساریاں صفائی خالی نے یہ سارے دوڑ گئے نے غدار بن گئے نے یہ بے وفائیاں کر دتیاں نے یہ سیدنا یہ مسلم دے بارے دے اندر انہیں آرڈر جاری کر دیتا ہے یہ سیدنا مسلم جتھے بھی ملے اینو گرفتار کر کے اینو میرے کو لے آندا جاوے یہ سیدنا مسلم رضی اللہ تعالیٰ عنہ حیران رہ جانے نے کہ اللہ یہ کیسیاں چالاں نے نا یہ 40,000 بیعت کرنے والے ابن زیاد دیاں یہ دھمکیاں سن کے دس بج گئے نے یہ دوڑ گئے نے سیدنا مسلم سوچ رہے سے اللہ اکبر اللہ یہ سوچاں سوچ رہے نے اور میں کدھر جاواں میں کہڑے پاسے جاواں میں تے رستیاں دا واقف بھی نہیں اور سیدنا مسلم یہ سفر شروع کر دیتے نے نا یہ سفر کر کے تھک جاتے نے آپ پریشان ہو کے اپنی رات ہو جاتی ہے ایک اماں دا دروازہ کھڑکایا ہے یہ بی بی باہر نکل دی ہے یہ پوچھتی ہے تسی کون ہو اللہ اکبر اللہ سیدنا مسلم بن عقیل اور ہو کہیں نے فرمانے نے بی بی میں تینوں کی دساں میں کون ہاں میں سیدنا حسین دے چاچے دا بیٹا مسلم بن عقیل نا یہ بی بی انہاں نوں اندر بٹھا لیندی ہے یہ ادھی رات دا وقت ہے یہ پانی پلاندی ہے یہ رات گزر جاندی ہے اللہ اکبر اللہ اور بی بی نے علیحدہ کمرے دے وچ انہاں نوں جگہ دیتی ہے اللہ اکبر اللہ اس مائی دا بیٹا آگے ویندا ہے اے سیدنا مسلم اندر لیٹے ہوئے نے اپنی والدہ نوں پوچھدا ہے کون ہے اپنی دادیاں نے اے مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اللہ کریم نے اے پترا ساڈے گھر دے اندر آمد لے آندی ہے ساڈے گھر دے اندر آمد ہو گئی ہے اے بیٹا دے وقتی طور تے بڑا خوش ہوندا ہے اودے پیار چومدا ہے اے اللہ اکبر اللہ اے پھر اے بیٹا جیڑا ہے اے بھی بے وفائی کر دیندا ہے ابن زیاد نوں جا کے کہندا ہے او یار تہاڈا شکار جیڑا ہے او قابو آیا ہویا ہے آؤ نوں آگے گرفتار کر لو اللہ اکبر اللہ او دو آدمیاں نوں بھیجدا ہے نا اور سیدنا مسلم نوں اور پکڑ کے ابن زیاد دے کول نال لے جاندے نے اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ اے مسلم نوں پکڑ کے لے آندے نے ابن زیاد اے بے ایمان اے قصر خلافت دے اوتے بیٹھا ہویا ہے نا اے سیدنا اے مسلم بن عقیل دا سر جیڑا ہے اے تن دے نال جدا کر کے اے دھکا مار کے تھلے ریڑ دیندا ہے اے کوئی صحابہ کیے اور سیدنا عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ نوں بلا کے فرماندے نے اے عمر بن سعد تو نکل میرا رشتہ دار بھی ہے نا ذرا میریاں وصیتاں سن لے اللہ اکبر اللہ اپنی وصیتاں فرما رہے نے نا اور کہندے نے میں کوفے والے دے کولوں اے 700 درہم اے کردا لیا سی اے بھی ادا کرنا دے اللہ اکبر اللہ میرے بیٹیاں نوں اے مکے مدینے پہنچا دینا اللہ اکبر اللہ تیسرا اے اور سیدنا حسین نوں اللہ اکبر اللہ خط بھیج دینا اللہ اکبر اللہ اے کوفے والے وفادار نہیں نکلے اے کوفے والے اے بے وفا نے انہیں وفا کی دیا میرا بھائی حسین تھے آنا نہیں ہو اور سیدنا مسلم رضی اللہ تعالیٰ عنہ اے شہید ہو جاتے نے انہاں دے دو ننے منے بچے ایک قاضی شجاع دے کول دینا اللہ اکبر اللہ ایک قاضی شجاع اللہ اکبر رحمت اللہ علیہ رات دے اندھیرے دے وچ انہاں
कुंडली ला के कहता है आओ इंज करना मैं तुहानू फलां काफला जा रहा है ना वो काफले नाल मिला देना माना अल्लाह अकबर अल्लाह ये उत्थे जांदे ने ना इन्हां दे जान तो पहलियां ये जड़ा काफला है जा चुकिया है ना ये काली शुरा नो उन्होंने भी तौलियां मिलदियां ने ना अगर मुसलमान दे बच्चे तेरे कोलों बरामद होए ते तेनू भी कत्ल कर दिता जाएगा और दोस्तों तो जो फरमाना ये जुल्म दा अंधेर अल्लाह अकबर अल्लाह ये जुल्म दा अंधेरा छाया होया है ना ये काली शुरा उन्हां छोटे छोटे बच्चियां नु इंज ऊंचे टीले दे उत्ते बैठा देंदे ने अल्लाह अकबर अल्लाह इन्हां नु रेत दे टीले दे उत्ते बैठा के और खुद वापस आ जाते ने अद्धी रात दा वक्त ते नन्हे मुन्ने ये मासूम बच्चे ये कूफे दियां गलियां दे विच चल फिरदे ने ये दीवारां दे नाल लग के रोंदे फिरदे ने उधरों इब्ने ज़ियाद ते पुलिस वाले दोस्त जेड़े ने ये गलियां दे विच गश्त करदे ने इन्हां बच्चियां नूं पकड़ लैंदे ने अल्लाह अकबर अल्लाह ये पुलिस पकड़ के पुछदी है और तुसी कौन हो और किथे जाना तुसी किथों आए हो तुसी कौन हो दसो किथों आए हो ते किथे जाना है अल्लाह अकबर अल्लाह वो मासूम बच्चे और छोटे छोटे बच्चे अल्लाह अकबर और रो रहे ने नाले क्या रहे ने साडा कोई नहीं असी तेनू दसीए की दसीए किथों आए हैं ते किथे जाना असी ते लवारस हां गलियां दे फिरदे रोंदे फिरने आ अल्लाह अकबर अल्लाह और ज्ञान वाले ने बड़ी प्यारी गल कीती है ओ बच्चे की कहंदे ने असी मुस्लिम दे बच्चे हम लावारस तो जो फरमाना अल्लाह अकबर अल्लाह कहंदे असी मुस्लिम दे बच्चे हम लावारस असानू कोई नहीं मक्के पहुंचाने वाला और कोई और अबू भी नहीं और कोई अम्मी भी नहीं और कोई वीर नहीं बुढ़े ते जान वाला और बच्चियां ने दस्या है असी सैयदना मुस्लिम दे बेटे हां साडा बाप शहीद हो गया है ये पुलिस वाले उन्हां बच्चियां नूं पकड़ के इब्ने ज़ियाद दे कोल ले आंदे ने सैयदना मुस्लिम दे इन्हां दोहां बच्चियां नूं जनाब वो भी शहीद करवा देता है ये सैयदना ये मुस्लिम दा आखिरी वक्त है ये कह रहे ने कूफे वालियो अल्लाह अकबर अल्लाह तुसां सैयदना हुसैन दे कोल खत भेजे अल्लाह अकबर अल्लाह ये भाई मुस्लिम नूं शहीद कर दिता ये सैयदना हुसैन ये तकरीबन 80-82 आदमियों का काफिला लेके ये रवाना हो चुके ने अल्लाह अकबर अल्लाह और जिन्हां दे आप दी बहन ज़ैनब आप दे भाई आप दे बेटे ये सैयदा ज़ैनब ये और मोहम्मद नाल ने और सैयदना अली अल्लाह अकबर नाल ने अल्लाह अकबर और सैयदना अली रज़ी अल्लाह तआला अन्हु दे बेटे अबू बकर नाल ने उमर नाल ने उस्मान नाल ने और सैयदना हुसैन दे बेटे अली अकबर नाल ने अली असगर नाल ने ये सैयदना हसन दे बेटे ये जनाब कासिम ये नाल ने ये 72 आदमी बाकी औरतां ने ना अल्लाह अकबर अल्लाह ये बेदर्दी दे नाल इन्हां नूं शहीद कीता गया अल्लाह मेरा ते तुहाडा भला फरमाए वमा अलैना इल्लल बलागुल मुबीन सल्लल्लाहु अलैहि वसल्लम।